کر صاف تو ویڑا دل دا مڑ ویکھ ماہی گھر ملدا کر صاف تو ویڑا ذوق لڑکا دے کر صاف تو اینا مجمع ذرا آواز اتھوں اٹھے تے لودرا شہر دے اندر پہنچے تے سوال پھیر آوے کر صاف تو ویڑا جنہیں سرخی لا کے بیٹھے جو چپ رہا جے تے سرخیوں بغیر بولیا جے کر صاف تو پھر ویکھ ماہی گھر ملدا کر صاف تو ویکھ مکے جاوے حج کر آوے جا زمزم وچھو تے لاوے کیوں دل دریا نہیں وڑدا کیوں نہیں وڑدا مڑ ویکھ ماہی گھر